رب دے نیڑے دی ہوئی کہ اللہ تیرے نیڑے دی ہوئی سبحان تعلق بن دے دربار خدا بندی نہ پھر کوئی وڈے تو وڈی بلا بھی اس نو ہٹا نہیں بس کریے ایک مثال ہو رہی ہے سبحان اللہ بیٹھو اللہ سبحان اللہ نہیں راضی واندے انہوں کسی کوئی نہیں دے میری پی پہ کر دیا صحابہ دی شان تلی ایک ہی پہ آؤں گا اللہ دول کا رسول اللہ دا صحابی سبحان اللہ سردار تا سردار رہنے اے غلام رنگ دا کالا وال گیا لے ہونٹ وڈے وڈے عرب دے اندر سوائے بستی دے ایدے حصے وچ کچھ نہیں لیکن جدوں تعلق بنایا سکے سنا دربار خدا بندی نا غلام تا ڈر ویندے غلام تا ترٹھ ویندے غلام تا جی حضوری کر دن پر جدوں تعلق بن جائے دل دا دربار خدا بندی نال ہن مارن والا مار مار کے تھک گیا سزاواں دے دے کے تھک گیا پتھراں تھلے پی پی کے او گرم ریتاں تے لٹا کے کوڑے مار مار کے تھک گیا آتا بلال اساں تینوں آزاد کرنے مکے وچ مکان دینے رشتہ بھی اپنے پلیوں دینے اللہ دا در چھوڑ دے تا محمد دا لڑ چھوڑ دے او وعدہ تساں اللہ دے در دی گل کریں دے ہو تساں لات اگے جھکنا لے منات اگے جھکنا لے حکل اگے جھکنا لے سوا اگے جھکنا لے تساں 360 اگے جھکنا لے میں تعلق بنایا ہے جدے نال او آہاد سبحان اللہ بولے کلے مشکل کشائے تک اللہ حاجت روائے تک اللہ فریاد رسے تک اللہ لج پالے تک اللہ در در تے جھکن والے میں ایک دے در تے جھکن والا اللہ فرماتا ہے میرے دربار نال تعلق بنایا میں عزتاں دتیاں تا انج دیاں دتیاں او عظمت دتی نہ صدیق دے حصے آئی نہ فاروق دے حصے آئی نہ عثمان دے حصے آئی نہ علی حیدر کرار دے حصے آئی نہ سار سعید دے حصے آئی اور ٹوٹا زمین تے قدمہ دی آواز عرش بری تے اللہ فرماندا ہے ویکھے نے غلام دے قدم سبحان اللہ کتنا اچیرا مقام ہے مکہ فتح ہویا ہر کوئی تھلے محمد پاک بھی تھلے کھلوتے ہوئے ابو بکر بھی تھلے کھلوتے ہوئے اس نو غلامی دے تانے بڑے ملے ہیں اللہ دا نبی فرماندا ہے او میرا بلالا آج سارے تھلے بیت اللہ دے سامنے کھلوتے تو چڑھ جا بیت اللہ دی چھت تے تعلق بن جائے دربار خدا بندی نال اللہ فرماندا ہے میں کنڈ نہیں لگن دیندا تو تعلق بنا میرے نال
ਸੰਗੀਆਂ ਤਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਂਦਾ ਨਾ ਸੰਗ ਸਾਂ। اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین۔